سانو تیریاں پہناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پہناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا ساڈا خالق تے مالک تم عرش والیا ساڈا داتا تیرا کے تم عرش والیا ساڈا جوڑیا تم ایک ایک جوڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا سانو پالنا ہے تم کیویں جاواں داری چھڈ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیراں کڈ کے سانو پالنا ہے ربا کیویں جاواں داری چھڈ کے تیرے بوئے وچ بیٹھا میں لکیراں کڈ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا تے میں منیا تیرے بوئے سجدہ نہیں ساڈا سجدہ جو تیرے لائق سجدہ نہیں پر ساڈا تیرے باجوں نہیں کوئی غور مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا تے ساڈی گھر ایک معاف خطا کر دے سانو جنت دے ٹکٹ عطا کر دے تیرے خزانیاں چ ربا تیرے خزانیاں چ کیڑی کوئی تھوڑ مالکا ملی بیٹھائے شیطان غار موڑ مالکا آمینہ دلال بڑا ساگ بے جمال سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کون رلے او دنال وہ نبی پاک دی ذات پاک نہ رل سکدا جنہ دا ایمان ادھر سجا چکے کھچ کے کو سبحان اللہ سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کان رلے او دنال او دا حسن و جمال بے مثال کان رلے او دنال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دی شان بلے بلے او دے نال کون رلے کون ملے او دے نال سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کون رلے او دنال وہ سارے دن دا روزہ رکھیا محنت مزدوری کیتی کام کار کیتے دکانہ چلائیاں تھکے ہوئے گیا میں جڑا جملہ پڑھ لگا انشاءاللہ سارے دن دی تھکاوٹ اتر جائے گی ایمان تازہ ہو جائے گا پتھر زمانہ مارے ہنس کے بلاوے سونا پتھر زمانہ مارے ہنس کے بلاوے سونا وے دشمنہ دیاں نوی چادر پواوے سونا
کریم المزاج سونا، کریم المزاج سونا، کریم المزاج کرے دلاں اُتے راج سونا، کریم المزاج کرے دلاں اُتے راج کان رلے او دنال سونا آمینہ دلال بڑا ساگ بے جمال کان رلے او دنال کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش مغل چلیا کوئی پڑیا ناز تے نخریاں وچے کوئی ریت گرم تے تھل چلیا تے کوئی بھول گیا مقصد آمن دا کوئی بھول گیا مقصد آمن دا کوئی کر کے مقصد حل چلیا اتے گھر کوئی یار مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا آج دا پروگرام عبداللہ اسلامک ایف ایس ڈی یوٹیوب تے اے چینل تے توانو پروگرام مل جائے گا دیگر علماء اکرام دے خطابات بھی توانو مل جان گے سارے ساتھی اس چینل نو سبسکرائب کرو اور علماء اکرام دیاں تقاریر سماعت فرماؤ